اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال فاهبط منها فما يكون لك ان تتكبر فيها فاخرج انك من الصاغرين قال انظرني الى يوم يبعثون قال انك من المنظرين آمنت بالله صدق الله مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین۔ فرمایا اتر جا اس سے کہ تیرے لیے نہیں ہے کہ تو تکبر کرے، اور نکل جا بے شک تو ذلیل میں سے ہو گیا۔ کہا مجھے مہلت دے قیامت کے دن تک، فرمایا تیرے لیے مہلت ہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیبی یا محبوب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک و اصحابک یا حبیبی یا سیدی یا سیدی یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ الحمدللہ ثم الحمدللہ، اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان کہ رب ذوالجلال نے سانو صبح اٹھن دی توفیق عطا فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ دا کروڑ احسان کہ رب ذوالجلال نے سانو نماز فجر با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائی۔ دعا ہے خالق کائنات نہ جھکے سرن اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ خشوع و خضوع دے نال اپنی عبادت دی توفیق عطا فرمائے۔ یہ عزیز محترم جڑی آیات مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اس دا پچھلی آیتاں دے نال چند طریقے دے نال تعلق ہے۔ پچھلی آیتاں دے وچ اللہ تبارک و تعالیٰ نے شیطان دیاں دو نافرمانیاں دا ذکر فرمایا۔ ایک تا اللہ تبارک و تعالیٰ دے حکم دی نافرمانی کیتی، اور دوسرا آدم علیہ السلام نو سجدہ نہ کر کے نافرمانی کیتی۔ اور ان آیتاں دے وچ او دی دنیاوی سزا کہ اس نو دنیا دے وچ کیسا پھل ملیا اس کا ذکر ہے، اور آئندہ آیتاں دے وچ او دی قیامت دے دن آخرت والے دن اس نو جڑا عذاب ملنا ہے اس کا تذکرہ ہے۔ دوسرا تعلق یہ ہے کہ پچھلی آیتاں دے وچ اللہ تبارک و تعالیٰ نے شیطان نے جڑے دلائل آدم علیہ السلام دے بارے دے وچ اللہ تبارک و تعالیٰ دے سامنے رکھے انہاں دا ذکر ہے۔ اور ان آیتاں دے وچ اللہ تبارک و تعالیٰ نے اس چیز کا ذکر فرمایا کہ اس نے اتنے دلائل رکھے، لیکن رب ذوالجلال نے ہر انہی دلیل نو رد کر کے مطلقاً انہوں حکم دیتا کہ تو اتھوں اتر جا، مردود ہو گیا، ساڑی اس جنت نو ساڑی اس فرشتیاں دی جماعت دے وچوں تو نکل جا، جس تو پتہ چلیا کہ ہر دلیل دا جواب نہیں ہوندا۔ یہ ضروری نہیں ہے کہ ہر ایک دلیل دا جواب دینا۔ اور تیسرا تعلق یہ ہے کہ پچھلی آیت مقدسہ دے وچ شیطان دے تکبر دا ذکر ہویا، جڑا آدم علیہ السلام نہ سجدہ کر کے اس نے تکبر کیتا۔ اور اس آیہ مقدسہ دے وچ تکبر دی سزا یعنی نہ دنیا دے وچ اس نو سکون، ہر انسان لعنت کر رہے، اور نہ آخرت دے وچ اس نو سکون ہوئے گا کہ جہنم او دا ٹھکانہ ہوئے گا، تاکہ ہر انسان نو پتہ چل جاوے کہ تکبر دا انجام کی ہوندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ تکبر والی لعنت تو سانو بچن کی توفیق عطا فرمائے۔ رب ذوالجلال نے فرمایا قال فاہبط منها۔ یاد رکھو میرے عزیز محترم، قال دے وچ چند ایک احتمال نے۔ قال فرمایا یعنی ایک کلام رب ذوالجلال دا ہے، قال دی ضمیر، قال دا اشارہ رب ذوالجلال دی طرف ہے۔ احتمال یہ ہے کہ آیا رب ذوالجلال نے ایک کلام بغیر کسی وسیلے دے شیطان دے نال کیتا، یا فرشتیاں دے وچوں کسی دے نال رب ذوالجلال نے کلام کیتا اور وہ پیغام فرشتے نے ابلیس تک پہنچایا؟ نہیں میرے عزیز محترم، رب ذوالجلال نے بلا واسطہ بغیر کسی فرشتے دے وسیلے دے بلا واسطہ فرشتے ابلیس دے نال شیطان دے نال کلام کیتا۔ تو پھر میرے عزیز محترم سوال یہ اٹھتا ہے کہ یہ کلام ابلیس دے نال جڑا ہویا وہ دی ذلت دے واسطے ہویا، عزت اور حوصلہ افزائی دے واسطے نہیں ہویا۔ اسی وجہ تو
اللہ تبارک و تعالیٰ نے شیطان کے نال کلام کیتا، لیکن شیطان کلیم اللہ نہیں، شیطان کلیم اللہ نہیں۔ حضرت موسیٰ علیہ السلام کے نال اللہ تبارک و تعالیٰ نے جڑا کلام فرمایا بغیر وسیلے دے، وہ حضرت موسیٰ علیہ السلام دی عزت اور حوصلہ افزائی دے واسطے سے۔ بعض اوقات رب ذوالجلال عزت دے واسطے کلام کرتا ہے، بعض اوقات کلام محبت دا ہوندا ہے، اور بعض اوقات ذلت دے واسطے کلام کرتا ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم معراج دی رات جس وقت رب ذوالجلال دے نال کلام کیتا، وہ محبت دا کلام سی۔ حضرت موسیٰ علیہ السلام دے نال عزت دا کلام ہویا، فرشتیاں دے نال کاروبار دا اور انتظام دا نظام دا کلام ہوندا ہے، لیکن اس وقت ابلیس دے نال جڑا کلام ہویا وہ ذلت دے واسطے ہویا، تاکہ ابلیس دی شیطان لعین دی ذلت نو سب دے سامنے رکھیا جاوے کہ کس طریقے دے نال روندیا گیا، کس طریقے دے نال ذلیل کر کے جنت دے وچوں نکالیا گیا۔ رب ذوالجلال نے فرمایا قال فاہبط منها، فاہبط اتر جا۔ یاد رکھو میرے عزیز محترم، یہ بھی چند ایک احتمال نہیں۔ پہلا یہ کہ آیا اس کو جنت دے وچوں نکالیا گیا، یا آسمانہ تو اس کو نکالیا گیا اتاریا گیا، یا فرشتیاں دی جماعت دے وچ جڑی عزت جڑا مقام جڑا رتبہ اس کو ملیا سی، اس مقام تو اس کو گرایا گیا۔ میرے عزیز محترم، یہ تینوں احتمال جڑے نے اتنے پورے ہوندے نے، صادق ہوندے نے کہ وہ جنت دے وچوں بھی نکالیا گیا، اتر گیا، اور جڑا رتبہ جڑا مقام اس کو ملیا سی۔ اللہ اکبر، رب ذوالجلال نے بہت اعلیٰ مقام دیتا سی۔ فما یکون لاکا، لاکا دی ضمیر اس طرف اشارہ کر رہی ہے کہ تیرے اتے کتنا کرم سی، شیطان دے اتے رب ذوالجلال دا کتنا کرم سی کہ ناری ہو کے نوریاں دی جماعت دے وچ رہندا سی، ناری ہو کے اگ دا بنیا ہویا ہو کے اس دے باوجود نوریاں دی جماعت دے وچ رہندا سی۔ پھر رتبہ عزت اتنی ملی کہ سب فرشتیاں دا استاد سی، سب فرشتے دے کولوں تعلیم لیندے ہوندے سن، حتیٰ کہ اتھوں تک آیا علماء کرام فرماندے نے کہ جنت دے وچ فرشتے اس کو جھولا جھلاندے ہوندے سن، اتنا رتبہ اتنی عزت اس کو ملی سی۔ رب ذوالجلال نے فرمایا فاہبط منہا، اس جنت تو اس رتبے تو اتر جا، نکل جا ساڑی اس جنت دے وچوں۔ فما یکون لکا، اگے وجہ بیان ہو رہی، فما یکون لکا ان تتکبر فیہا، اس وجہ تو تینوں اس رتبے تو سٹیا جا رہا ہے کہ تو تکبر کیتا ہے۔ یہ تکبر دی جگہ نہیں ہے، جنت تکبر دی جگہ نہیں ہے، تکبر دی جگہ دنیا ہے، زمین ہے۔ میرے عزیز محترم، یہ بھی دو احتمال نہیں۔ تکبر کس نو آکھیا جاندہ ہے؟ تکبر دے دو معنی نہیں، ایک تا یہ کہ خود نو اتنا بڑا سمجھنا کہ جتوں تک انسان دا وہم و گمان بھی نہ ہوئے، اور اتنا بڑا اتنی عظمت دا حامل ہونا کہ رب انسان دا احتمال انسان دی سوچ بھی اتوں تک نہ پہنچ سکے، اتنا اپنے آپ کو بڑا سمجھنا اور اتنا بڑا ہونا، عزت دا اور عظمت دا حامل ہونا۔ یہ صفت یہ نام صرف میرے رب ذوالجلال دا ہے کہ میرا رب ذوالجلال متکبر یعنی سب تو بڑا ہے۔ اور دوسرا معنی یہ ہے اصطلاحی معنی کہ بڑا نہ ہونا چھوٹا لیکن اپنے آپ کو بڑا سمجھنا، اس نو تکبر آکھیا جاتا ہے۔ اور شیطان نے یہی کیتا، چھوٹا ہون دے باوجود اپنے آپ کو بڑا سمجھیا اور بڑا ثابت کرنے کی کوشش کی۔ رب ذوالجلال نے اس کا ذکر فرمایا کہ تو تکبر کیتا ہے۔ میری عزیز محترم، چند ایک محبت والیاں سوچ والیاں گلاں اللہ تبارک و تعالیٰ سانو نالے بھی دعا کر رہا کہ رب ذوالجلال سانو عمل دی اور سمجھن دی توفیق عطا فرماوے۔